جدو چابی عمر دی مک جانی گھڑی چلدی چلدی رک جانی او تیرے کم اور لکھے تے رہ جانے تیرے کوٹ امیداں دے ڈھہ جانے او نبضاں رہن حکیماں دے ہاتھ پڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی سنجے محل تے ماڑیاں چھڈنے نی جھنڈے وچ اجاڑاں جا گڈنے نی ادو دا مکھنیاں پلیا بلوانا تک ملکاں نو جب وی سک جانی چاچے تائے تے ماں پیو روون پے سورے سالے بھی بودیاں کھوون پے بھائی کہن اج ساڈی باں بھج گئی کمر بڈھڑے باپ دی جھک جانی او جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے اج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں راج ونگی سک جانی او جیڑی مل مل مخمل ول تھکدی سی سونے چاندی نو لا کے پراں سٹدی سی اج لیراں فقیراں دے اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں وچ انج وی سک جانی او جڑے بچیاں نو لاڈ کروندا رہو سونے سونے کپڑے لیا کے پوندا رہو اج بازاراں وچ رل دے نے دئی سک جانی آس مک جانی سدھے منہ جو کان مٹھیائیاں نا حلوے گوشت دودھ ملائیاں نا اج بٹیاں تے ریڑاں چک دے نے تقدیر نہ رب دی اک جانی آخر تے بابا جی اپنے آپ نو مخاطب کر کے کہندے نے ویکھی سمسام نہ موت وسار بئی کتے لوڑا نہ تتیا مار بئی جدو بندہ اپنے آپ نو واز کرن لگ جاوے تے بندے دی اصلاح ہو جاندی ہے اسی لوگ دوسرے نو واز کرنے ہاں اپنے آپ نو بھول جانے ہاں اوروں کو نصیحت خود میاں فضیلت جس ویلے بندے نو اپنے آپ دا پتہ لگ جاوے پھر دوسرے تے تبصرے نہیں کرتا کسی اللہ والے نے آکھیا نا جب تک نہ تھی اپنی برائیوں کی خبر لوگوں کو برا کہتے ہی رہے اکثر جب تک نہ تھی اپنی برائیوں کی خبر لوگوں کو برا کہتے ہی رہے اکثر اور جب سے لگی اپنی برائیوں کی خبر تو نظر میں کوئی برا نہ رہا بندے اپنے آپ نو واز کر بابے سمسام نے کیا واز کیتا فرماندے نے ویکھی سمسام نہ موت مسار بئی کتے لوڑا نہ تتیا مار بئی بس او آ گئی بس آ گئی او آ وچ جندڑی مک جانی جدو چابی عمر دی مک جانی گھڑی چلدی رک جانی او تیرے کم اور لکھے تے رہ جانے تیرے کوٹ امیداں دے ڈھہ جانے او ویریا ہن کہنا میں میری بزی لائف ہے مصروف زندگی گزارے ہاں میں بزنس مین ہاں کاروباری بندہ میرا ویل نہیں ہے مسجد اندر آن دا ہاں جی تو تیرے کم اور لے کے تے رہ جانے تیرے کوٹ امیداں دے ڈھہ جانے اور نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی کل من علیہا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ